عبداللہ بن مسعود چڑھے نا درخت ہوتے تے صحابہ انہاں دی پنڈلیاں ایڈیاں ویکھ کے تے ہس پے. حضور نے فرمایا تسی انہاں نے پنڈلیاں ویکھ کے ہسے ہو؟ ہاں جی بالکل. حضور نے فرمایا جان دے ہو اے پنڈلیاں تو تانوں انج نظر آ رہی ہیں اللہ دے ہاں اے پنڈلیاں اود پہاڑ نالوں بھی زیادہ وزنی. اود پہاڑ 3 میل دا ہے. عبداللہ بن مسعود کی کرتے سن؟ حضور دے صاحب وسادہ سن. ہاں جی رسول اللہ جد بھی تشریف لے جانے سن تے تکیہ آپ دے ذمہ ہوندا سی تکیہ اٹھا کے لے جانا. ہاں رسول اللہ دے نالین پاک عبداللہ بن مسعود اٹھاندے سن. انہاں اپنی ایتھے جگہ بنائی ہوئی سی جدو رسول اللہ اتاردے سن تے ایتھے رکھ لیندے سن. لو جی جڑا رسول اللہ دیاں نالین پاک ایتھے رکھ دے ہون کیوں جی تے جدو حضور مسجد نبی شریف وچ آندے ہونے تو ایتھے رکھ کے تے پھر جدو نماز پڑھدے ہونے تے کی کرنے اللہ. ہاں جی اتنے بڑے حضور نے فرمایا سی جس مسئلے تے عبداللہ بن مسعود راضی ہوئے نا رب بھی اس مسئلے تے راضی ہوئے. حضور نال اتنا پیار کیتا تے پھر حضور نے قیمت بھی تو انہاں دی پائی کرنی.